باپ سرا دے اوے تاج نے گوندے میاں ماں ٹھنڈیاں چھاواں دو اکھاں کھل جاندیاں نے جدوں پیو ٹر جائے اللہ دی قسم ہے جنہاں دے سر تے پیو نہ ہوے انہاں نال تے کوئی رشتے کرن تے تیار نہیں ہوندا میں ویکھیا میں ایسے لوگوں نوں جاننا ہے ایسے لوگوں دے مسئلے سنے نے اور انہاں نال کی کر رہے انہاں دے سر تے پیو نہیں یاد رکھ جنہاں پیو نوں روایا انہاں کدے بھی سکھ نہ پیو دا دل دکھاویں نہ ماں دا دل دکھاویں باپ سرا دے اوے تاج نے گوندے میاں ماں ٹھنڈیاں چھاواں تیرا کوئی بڑا کیس رہ جائے تینوں پتہ لگ جائے پیو شے کی ہوندا ہے دنیا دے رشتے سجن یار بیلی سارے ایک پاسے لگ جاندے نہیں ایک پیو ہوندا ہی جڑا میدان اندر کھڑا ہوندا ہی تو رج جائے امیر ہوئے جڑے تیریاں بیٹھاں چ چاواں پین والے نے تیرے دشمن بن جان گے ایک بڈھڑا پیو ہی اونوں کچھ بھی نہ کھوائیں جدوں تینوں کہے گا ابا میرا کاروبار اس ترقی تے پہنچ گیا پیو تہجد تے چھوٹ کے دعاواں کرے کہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ جنتائیں پا گئے بامال خزانہ ہاتھ اج آیا ہو گئی پٹھی ٹور اج تیری بڑا باپ منجی تے ڈگیا اونوں ڈاڈی لوڑ اج تیری بھکھے تے پیاسے رہ کے تینوں جو کھلا گئے جڑا ماپیاں دا نہ شکرائے اور رب دا بھی نہ شکرائے جڑا ماپیاں دا احسان مند نہیں وہ اپنے رب دا بھی احسان مند نہیں میرے ویر ایس مجمع دے اندر اگر کوئی دا بندہ بیٹھا ہے جن دی ماں نل نہیں بندی یا جی دی ابو نل نہیں بندی اجی قریبات دے اندر جانی اللہ اللہ مسلمانہ بڑھڑے پہ ہوں کل چلا جائیں تے پیرہ چ بے جائیں بڑھڑی امی دے قدمہ چ بے جائیں تے گھلا یاد اپنے آدیاں رہ دیاں نے تے موت جا پر جتھوں دے پائے پھیرے مہندیاں ہتھاں تے لگیاں اوے رہندیاں اوے نے ورس شایدوں اوے ماپی یاد پیندے اوے جدوں گل مصیبتاں پیندیاں نے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کٹ دے پھلاں جے غریباں دے میں بال بڑے ویکھے نے وچوں پھول ویکھے آتے دکھاں دیاں ٹیریاں اتوں جڑے خوشحال بڑے ویکھے نے ہوندا او رب میرا چاہندا اے جو بیلیا اچے اچے لوکاں دے خیال بڑے ویکھے نے نصیباں دی ایک گل ساری لیکھ سو جانتے مٹیاں چ رول دے میں لال بڑے ویکھے نے ان میں خطاب واسطے دعوت دینا بلبل قرآن قاری بلال معاصر حفظہ اللہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ذی وقار دوستو بزرگو بھائیو قابل قدر نوجوان ساتھی تھے کہ اگر ٹیبل کدی ہوتا نا بہتر ہو جاؤ پردہ نشین عزت معاب اسلامی روحانی ماؤں بہنوں بیٹھے میرے تو قبل جناب محترم خطیب ابن خطیب میرے پیارے بھائی قاری حفیظ الرحمن بلوچ صاحب دامت برکاتہ حضرت حافظ ابو بکر حمدی صاحب قاری انس معاذ صاحب اور جو بھی میرے تو پہلے مہمان اپنی حاضری لگوا چکے ہیں اللہ انہوں نے بھی حاضری قبول فرمائے تو آڈی تشریف آوری بھی ساڑھا ڈیانا اللہ قبول فرمائے
فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عارف صاحب میرے سجے پاسے میرے بالکل نال تشریف فرمان ہے. انہاں دی محبت اور تہاڈی زیارت اتھے تک لے آئیے. اللہ جمعہ سے اتھے جمع سانو جنت وچ بھی اکٹھے فرما. انتہائی سنجیدگی نال بیٹھو اور میری بات دل لگا کے سنو. یہ وقت میرا بھی تہاڈا بھی امانت ہے اور میرے نال مسلسل رابطے اندر رہے میرے بھائی الحاج رانا محمد جعفر تبسم صاحب. انہوں نے بڑی محبت نال عرض کی تھی کہ میرے مامو جی کہ تواڈے مامو تے ساڈے بھی مامو تے انشاءاللہ میں ضرور جاساں تے ضرور حاضری لگوا ساں. اللہ پاک میرے اس بھائی نو سعودی عرب بیٹھے نے مکہ مکرمہ دے اندر اللہ انہوں نے مکمل صحت دے اور انہوں دی بلوس محبت علماء کرام نال بڑے خادم نے. علماء کرام جاندے نے سعودی عرب بڑے خادم نے. اللہ انہوں دی بھی حاضری قبول و منظور فرمائے. لائیو بے کے سن رہے ہیں بھائی. میرے ذمہ عنوان میں والدین دی شان. والدین دی شان تھوڑی دیر واسطے سائلنٹ رکھو جزاک اللہ. یہ مسجد دے ادب دے خلاف بات ہے. میرے آقا علیہ السلام دینا بڑے پیارے صحابی نبی پاک کو لا کے پوچھ دینے من حق الناس بحسن صحابتی. دوالیوں تیز رکھنا. آقا جی میرے پیار دا میری محبت دا سب تو بہتا حق کیا دے. میں کنوں آدھا پیار زیادہ دے. دل لگاؤ بھائی گھٹنے چھوڑ دیو جزاک اللہ گھڑے چھوڑ دیو. ابو داؤد شریف کی روایت ہے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحبوہ. مسجد چاہ گوڑے جپا پاک بین تو میرے آقا نے منع فرمایا بے عمر مجبوری. سونیا میری محبت دا حق کی دے. میرے آقا فرمان دینے قال امکا تیری ماں دا ماں نال پیار کر. یہ کہندے سم آئیون سونیا پھر کون. فرمایا قال امک پھر تیری ماں. یہ کہندے کملی والیا سم آئیون پھر کون. میرے آقا فرمان دینے پھر تیری ماں. تین نک ہو گئے ماں. یہاں دا سنیا سم آئیون پھر کون. فرمایا قال ابو کا پھر تیرا باپ ہے. سمجھ آ رہی میری بات. پھر تیرا باپ. تین حق ماں دے تے چوتھا حق باپ دا. ہن ماں دے تین حق کیوں. ماں تین وڈیاں تکلیفاں تین وڈیاں جان لیوا تکلیفاں پروسیزر دے وچوں گزر دی. ایکو بھی کٹاؤ تھوڑی جی. تین وڈیاں پروسیزر دے وچوں ماں گزر دی. پہلا جدو نبی پاک نے کہا نا قال امکا تیری ماں ادھے تو مراد کی یہ تکلیف محدثین نے مفسرین نے اس بات سے وضاحت فرمائی. قال امکا تو مراد کیوں کیا میرے آقا. فرمایا کہ ایک تا ماں حمل دی تکلیف برداشت کر دی 9 ماہ تک. فار ایگزامپل بندہ ایک وٹا چال ہوئے نا میں کوئی ایتے چولی دی وچ چھوٹی بات نہیں ماں نو پتہ کیڑے پروسیزر 9 مہینے انہیں گزارے. ات بڑی تکلیف. اور دوسری قال امک تو مراد اے وے کہ جنم دی تکلیف. تیسرے قال امک تو مراد ہے دودھ پلان دی تکلیف. اتن وڈیاں تکلیفاں جو ماں گزر دی. اور سائنس دانا نے اس بات تے ریسرچ کی تھی. اے بندے دی ہڈی ہے نا اے بازو دی ہڈی اے جوڑے ایتھوں تک ایک ہڈی وچ کوئی جوڑ تا نہیں نا. ادھر ویکھو گے تو میری گل سمجھ آ جائے. اے لاتے گھٹنے گٹے تک اے لاتے دی ہڈی ہے نیچ کوئی جوڑ تا نہیں نا. ایک ہڈی ایک جگہ تو مسلسل 9 دفعہ توڑی جائے نا 9 دفعہ ایکو ہڈی جیندی جان دی ہڈی 9 دفعہ توڑی جائے. سوچو او درد دی نوعیت ذرا ذہن اچ تصور لے آؤ. جیندہ بندہ ہوئے ان دی ہڈی کو تھا تو 9 باری توڑی جائے کی درد ہے. اس تو زیادہ ماں جنم دے وقت تکلیف برداشت کر دی.
تین حق ماں دے تاں نے اے کہ تیریاں نمازاں کسے پلیکھے جنم ماریا جائے اللہ دی قسم صف اول دے نمازی وکھے نے ماپیاں نو انج وڈ وڈ پہندے نے کہ دسن دے قابل نہیں اے کہ تیرے متھے دا محراب تیرے گل دا پھا نہ بن جائے شلوار گٹیاں تو اچھی تے ہاتھ سینے تے بننا تے بڑی بڑی داڑھی تیرے گل دا پھا نہ بن جائے حجہ عمرے تیرے گل دا عذاب نہ بن جائے جے بڑھڑی ماں ناراض ہے یا بڑھا پیو ناراض ہے جنہ قصور ماپیاں دا جی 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 کر میرے کول پوچھنا کیتن مدرسہ باپ دی قدر کی میں 12 سال دی عمر اندر قرآن پاک حفظ کیتا ہے 2015 دی جنوری دی 8 تاریخ نو میرے ابا جی فوت ہوئے اج 10 سال لنگ گئے استاد جی 10 سال لنگ گئے پورے ملک وچوں جانا میں اللہ دا بڑا شکر کر رہا میرا بھائی چھوٹا بیٹھا ہے نال میں کوئی ویسے کہہ رہے ہیں میں کوئی تعریف یا کوئی میں نہیں بڑھائی میں اپنے نوجوانوں اصلاح کر رہے ہیں میں کسی ویلے گڈی وچ اتھرو بے ساختہ نکل جاندے ہیں میں انس نو کہنا ہوں بھی یار کدی اج ابو ہوندا نا ابا جی کدی جینے ہوندے تھے کہندے ہوندے سن پتر میں اگے بیٹھ کے تیریاں تقریراں سننیاں اج دنیا سن رہی ہے پر باپ نہیں سن رہی اج دنیا سن رہی ہے پر ابو نہیں سن رہے میں باپ دی ٹھیری تے جاتے آخن ابا جی کدی سر چک ویکھ تے صحیح چھوٹی جی عمر جی تیرے پتر نو اللہ نے رنگ کنے لائے خدا دا نہ ہاتھ بننے جائز ہون میں تیرے ہاتھ بننا میں تیرے اگے پیو دا کتے دل نہ دکھا کتے ابو دا دل نہ تڑپا بھائی نہیں تھے مر کھا جائے میرے سیر تے بڑے لوگوں نے دست شفقت رکھی ایک ایسا انسان بھی زندگی اندر آئے انہیں میرے نبی نے کہا سی نا فاطمہ میں تینوں ختیجہ اللہ پیار تے نہیں دے سکتا ماں ہی پیار دے سکتی ہے میں کوشش کر رہے ہیں انہیں دست شفقت رکھے اللہ انہیں زندگی لمبی دے وہ باپ بن کے انہیں میں نے وخایا لیکن باپ کوئی ہوتا ہے حقیقی ہوتا ہے میرے بھائی قدر کریم بڑھڑے والے میں اپنے اس قرآنی باپ دی بڑی رسپیکٹ کر رہا ہوں میں قرآن پاک دا 16واں پارہ سورہ مریم چو ایک چند آیات میں تلاوت کر رہا تو تانوں دسنا بھی ابو دی قدر کی حضرت ابراہیم علیہ السلام نے نا پیو نو کہا بھی ابا تبلیغ کی تھی باپ نے ابا شرک نہ کر ابا انہا بطان دی سائلنٹ کر لو یار جزاک اللہ گفتگو دی لذت ڈسٹرب ہوندی ابا شرک نہ کر انہا بطان دی پوجا نہ کر انہا دے اگے ٹکرا نہ مار اے پتر پیو نو کہہ رہے وہ کیڑا بیٹا ہے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا تھوڑی جی کہہ دے سبحان اللہ میں شیر کٹ سنانے نے میں قرآن زیادہ پڑھنے کی کوشش کروں گا دل لگا کیونکہ شیر تسی پہلے بہت سن لینے کچھ ہوئے گا بھی تیڑا پہ فرمائش پوری کر دیں فرمایا سنیں اور ذکر کرو وَذْكُرُ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا میرے ابراہیم دا ذکر کرو وہ جڑا میرا صدیق نبی سی اللہ جی کی ذکر ہے فرمایا جدو پیو گل نہیں سی مندا جدو باپ آدھے پتر دی نبوت ایمان نہیں سی لے کے آندہ تے حضرت ابراہیم دے باپ نال کیویں گفتگو کر دینے پیو کافر ہے مشرک ہے بتاں دا پجاری ہے بت شکن بھی ہے بت فروش بھی ہے
بت بنادا بھی ہے تے بت ویچدا بھی ہے، لیکن جناب ابراہیم دی تبلیغ دا انداز ابو نال پیش کیویں آئے؟ جوانا سندا جائیں قرآن کہہ رہے آئے، فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابا انہاں دی عبادت نہ کر، انہاں دا کہنا نہ من، ابا جی انہاں دے پیچھے نہ چل کیوں؟ فرمایا ما لا یسمعو، اے سن بھی نہیں سکدے تے ویکھ بھی نہیں سکدے۔ ابراہیم علیہ السلام نے جدو ایک گل کیتی تے کی کیا؟ یا اباتی، اے سونے ابو، او پیارے ابو جی، ایک کچھ بھی نہیں کرن جوگے۔ اگلی گل اور کیتی، ابراہیم نے تبلیغ کیتی تے ابو جی کر کے بلایا۔ قرآن پاک کہندے فرمایا یا آباتی، اے میرے ابو جان۔ ابراہیم نبی کہہ رہے ہیں اے میرے ابو جان، انی قد جاءنی من العلم، جیڑا علم اللہ نے مینوں دتا ہے ابا جی او تواڈے کول نہیں ہے، لہذا انہاں دے پیچھے نہ چلو کتے مار نہ کھا جاؤ۔ فرمایا فتبعنی اہدک صراطا سویا۔ ابا انہاں دی پوجا نہ کر، یا آباتی، پھر گیا یا آباتی۔ ہم تیسری آیت ہے ایدی اندر بھی کہہ رہے ہیں ابراہیم، فرمایا یا آباتی، اے میرے پیارے تے سونے ابا جان، لا تعبد الشیطان، انہاں دی عبادت نہ کر، شیطان تینو غلط راہ تے لائی پھر دائے۔ ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا جی شیطان دے کہنے تے نہ چلی، یا آباتی، یا آباتی، اے میرے ابو جی کر کے بلایا۔ او ابا، اوے بڑھ لیا، اوے بابیا نہیں کیا، یا آباتی میرے پیارے ابو جان۔ تے اگلی گل جناب ابراہیم نے پھر چوتھی بار کیا، فرمایا یا آباتی، اے پیارے ابو انی اخاف ان یمسک عذاب من الرحمن، کتے اے نہ ہوئے کہ اللہ دا عذاب نہ آ جائے، انہاں دے پیچھے چل دیو کتے مارے نہ جاؤ۔ یا آباتی، اے بھی گل کیتی ابو جی کہہ کے، ابو جی سن بھی نہیں سکدے، ویکھ بھی نہیں سکدے، ابو جی شیطان دا راجے، ابو جی یہ وعدے کاٹے دے مالک نہیں جے، ابو جی میری گل منو کتے اللہ دا عذاب نہ آ جائے۔ قرآن پاک کہندے فرمایا عذاب من الرحمن فتکون للشیطان ولیا، تسی شیطان دے بیلی نہ بنو، رحمان دے بیلی بنو، شیطان دے بیلی نہ بنو۔ ہر گل کیتی یا آباتی، ابو جی نہ کرو، اگو پیو نو چڑھ وٹ گئے۔ قرآن کے اندر وٹ چڑھ گئے، سیدھی گل دا وٹ چڑھ گیا۔ ان پیو پتہ کی کہہ رہے ہیں؟ فرمایا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، اے پتر تو بازا جا نہیں تے میں تینو مال تے آدھی برادری دے وچوں تے آدھی وراثت دے وچوں دست بردار کر دیاں گا۔ حضرت ابراہیم کہندے نے ابو جی ٹھیک ہے کر دیو۔ مزہ نہ آ گیا؟ قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، میں تینو وراثت چو تینو حصہ نہیں دیاں گا۔ ابو جی ٹھیک ہے، تو میرا پتر ہی نہیں، ابا جی ٹھیک ہے۔ اینی کہ تو کون نینا دیونا؟ وہ کہندا ان آلہتی، میں تینو کمبے قبیلے چوئی بار کر دیاں گا۔ ابو جی ٹھیک ہے، جو مرضی کر لو۔ ہر گل تے پیو کہن لگیا، اینڈ تی ابا کی کہندا ہے، فرمایا لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ،
لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ، میں تینو مار مار کے تینو جانو ختم کر دیاں گا۔ فرمایا ابا جی پاویں جانو مار دیو پر اللہ نال شرک نہ کرو، اے بھی ٹھیک ہے۔ وَحْجُرْنِي مَلِيًّا، تیرا نشان ہی مٹا دیا گا۔ ابا جی یہ بھی گل بالکل ٹھیک ہے، جو مرضی کر لو پر اے نہ کرو۔ پیو کہندہ مارا گا، ٹھیک ہے میں تینو کرو کڑ دیا گا۔ ابو جی ٹھیک ہے میں تینو مال نہیں دیا گا۔ ابو جی ٹھیک ہے۔ مینو انج لگ دے آسمان تو آواز آ رہی ہے، وہ ہر گل تے کم نہ لیا۔ ابو جی ٹھیک ہے، ابو جی ٹھیک ہے، کل نو انج دا وقت آئے گا، ایک تیرا پتر بھی ہوئے گا۔ فرمایا ماشاءاللہ للکار شہید حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف لے آئے۔ اہلاً و سہلاً مرحبا، توجہ میرے علیہ۔ چلو نے آخری مہمان آن ساڑھے حضرت شیخ ماشاءاللہ ساڑھے شاعر اسلام اللہ نہ قبول فرمائے۔ توجہ میرے علیہ، ویخ لے کے بری توجہ، جلدی جلدی زیارت فرماؤ شیخ محترم دی۔ توجہ میرے علیہ، ایک کہہ رہے نے پیو کہندہ میں تینوں ہر گل چوں الگ کر دیاں گا۔ آواز آ رہی ہے ابو جی ٹھیک ہے، کی آ رہی ہے ابو جی؟ اے نہیں کیا تو کون ہونا ہے، تم کون ہونا ہے، تو کون ہونا ہے مینو نہ دیون والا وراثت، تو کون ہونا ہے مینو کرو کڈن والا، تو کون ہونا ہے مینو نہ کچھ کرنے والا۔ ابو جی ٹھیک ہے۔ اللہ فرماندے نے میرے ابراہیم ہر گل تے کئی جانا ہے ابو جی ٹھیک ہے، ایک ویلا انجدہ آئے گا، ایک تیرا بیٹا ہوئے گا۔ فرمایا فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى۔ ایک ویلا ایوی آئے گا، ایک تیرا پتر اسماعیل ہوئے گا، جویں تو کہندہ پیا ابو جی ٹھیک ہے، وہ بھی تیرا تابعہ دارے میں دا ہوئے گا۔ ان دی گردن تے جے چھوری بھی رکھ چھٹے گا تے وہ بھی کہے گا ابو جی ٹھیک ہے، وہ بھی کہے گا ابو جی ٹھیک ہے۔ میرے بھائی پتہ لگیا پہ پیو باپ دی قدر کرنی ہے، ابے نل پیار کرنا ہے، باپ نل محبت کرنی ہے۔ بڑھڑے پیو دا دل نہیں دکھانا، آئیے درہ دل لگا دے آنا۔ امام کائنات جناب محمد ہن قرآن پاک دا دوجہ مقام پڑھی، قرآن سنن دے دل کر دے نا، اب بولو تو صحیح، قرآن زیادہ پڑھئے تھے، اجر زیادہ ہے، ثواب زیادہ ہے، گلہ تو مڑ گلہ ہی نا، اپا قرآن پڑھئے، حدیث نبی پڑھئے۔ میرے رب دے قرآن دا دوسرا مقام میں کٹن لگے ہیں، تے تینو والدین دی عظمت دسنا چاہنا ہاں۔ اللہ اللہ توجہ نال پارا نمبر 12 نکل آیا ہے، تے سورت دا نام سورہ ہود۔ اللہ اللہ ایتھے بھی ایک رب دے پیغمبر جنہ دا نام نامی اسم گرامی جناب حضرت نوح علیہ السلام، انہ دوی ایک بیٹا ہے۔ میرے ویر اے بڑا نام فرمان، یہ ابے دا کہنا بالکل نہیں مندہ، یہ ابے دے آنکھیں بالکل نہیں لگا۔ اللہ اللہ جدو اللہ دا عذاب حضرت نوح پیغمبر نے بیڑا بنایا، قرآن کہندہ ہے اللہ فرمان دینے اے میرے نوح پیغمبر وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ۔ اے میرے نوح اللہ اللہ کے بیڑا بنا، آج کوئی بھی اللہ دے عذاب کھولو بچن نہیں لگیا، اللہ اللہ جیڑا بھی ہے کوئی بھی نہیں چھوٹن لگیا، صرف او دے تو علاوہ جے دے تے اللہ نے آپ رحمت چکی تھی۔ تے قرآن پاک کہندہ جدو بیڑا بن گیا، اللہ نے کیا میرے نوح حتی اذا جاء امرنا وفارت النور قل احمل فیہا من کل زوجین اثنین۔ ہر جوڑا وچ بٹھا لے، ہر جاندہ جوڑا وچ بٹھا لے، او بھامے کتائے بلائے ساپے خنزیر جڑا بھی ہے، جڑا شرک نہ کردہ ہوئے، جوڑا جوڑا وچ بٹھا لے۔ تے
جدو جوڑا جوڑا بہ گیا قرآن کہہ رہا ہے الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معه الا قلیل وقال ركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال فنادى نوح ابنه ایتھے گل آگئی جے توجہ کرنا فیصلہ بادیا توجہ کرنا فنادى نوح ابنه ایک سکا پتر جایا ہویا آدھا سکا خون سی تے میرے ویر حضرت نوح کہندے نے ابنه میرا بچڑا آجا اس کشتی دے اندر آجا اس بیڑے دے اندر اللہ دے عذاب کھلو آج کوئی بھی نہیں بچن لگیا تے میرے پیارے ویر وَقَانَ فِي مَعْزِلِي اللہ اللہ یا بنی رکب معنا ابا میں تیرا کہنا نہیں مننا یہ پتر کہتا میں تیرے آنکھیں نہیں لگنا تے پھر نہیں لگیا پتر آنکھیں مسلمانہ یہ تھے گل درہ توجہ نل سمدہ جائیں یہ رکب معنا میرے پتر بیڑے دے وچ آ جا اللہ دے عذاب کھولو آج کسے بھی نہیں بچنا قرآن پاک کہندہ ہے وَلَا تَكُمْ مَعَ الْكَافِرِينَ توجہ میں قرآن پہ پڑھنا میں کوئی ٹولے مائی نہیں پہ پڑھدا میں دنیا دے ڈائجسٹ تے ناول نہیں پہ پڑھدا اللہ دا قرآن پڑھ رہا میرے پتر کافرہ چنا ہو آج میرا کلمہ پڑھ لے کہ یا پتر نا فرمان سی نا فرمان اولادا دنیا تے بھی ذلیل ہندیاں نے اگلے جہان اندر بھی ذلیل ہندیاں نے اللہ دا قرآن کہندہ فرمایا جدو میرے نوح نے کیا پتر آجا بیڑے دے اندر تے یکو بیڑے پتر کی کہندہ قرآن بولیا قال سآوی الى جبلی یاسمنی من الماء یاسمنی من الماء اللہ اللہ ابا ایک ہی گل میں تیرا کہنا نہیں جمن دا تیرا کوئی زور ہے میرے ہوتے تیری کوئی زبردستی ہے میرے ہوتے فرمایا وحال بینہم الموج فکان من المغرقین اے میری ابو جی میں تیرے کہنے سے نہیں چلنا بیٹا تو غرق ہو جائے گا فرمایا وقیل یا ارض بلعی ماکی و یا سماؤ اقلعی وغیز الماؤ وقضی الامر جدو اللہ دا حکم آئے گا پانی آئے گا وستبت علی الجودی جی میں جودی پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا تے میں بچ جاواں گا فرمایا نام میرا بچڑا غلط فہمی ہے اے تیرا غلط خیال ہے آج کسے بھی نہیں بچنا تو کہنا میں جوتی پہاڑ دے اتے چڑھ جاواں گا فقیل بعدا للقوم الظالمین کہنا نام نیا نا فرمان ہو گیا پتر تے چڑھ گیا جوتی دی چوٹی تے جدو پانی دیا چھلا اتاؤں پہاڑ دی چوٹی تو پانی نے ماریا ہنگے چھنڈ اڑ کے ماریا چوک کے وچ اللہ نے پانی دے کن تو پھدیا ہنگے وچ دیوار چکی تھی فرمایا کتے میرے نبی دا دل وے کے نرم نہ ہوئے کتے میرے نبی دے دل وچ پتر دا رحم نہ جائے کتے میرے نبی دا دل نرم نہ ہو جائے اللہ اللہ اندیا اکھاں تو اوجل کر کے تے پتر نو غرق کیتا ہے فرمایا فنادا نوح اے میرے نوح تے جدو نوح نے پکاریا اے میرے ربا اے میرا پتر ان ابنی من اہلی فرمایا اے میرا پتر میرا جایا میرا خون میرا خاندان اللہ کہندے نے میرے نوح تیرا نہیں اگر تیرا گمدہ تے تیرے کہنے تے چل دا اگر تیرا گمدہ تے آنکھیں لگدا اگر تیرا گمدہ تے تیرے کہنے تے چل دا اللہ دا قرآن کہندہ ہے وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ آج میرا وعدہ برحق ہے وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ آج میرا وعدہ برحق ہے پامی تیرا پتر ہے آج میرے عذاب تو بچن لگیا نہیں کیوں ایک مشرک دوجہ تیرا نافرمان ہے آج یہ بچن نہیں لگیا حضرت نور رو پہ قرآن اندر رو پہ آوے قرآن نبی نور رو پہ اللہ میرا پتر فرمایا تیرا ہے ہی نہیں جدو تیرے کہنے تے چلتا ہی نہیں
اوے انہاں اولاداں دا کی کرنا جڑے ماپیاں دا کہنا ہی نہ منن او بھاویں نبیاں دے پتر ہون رب نو چنگے لگ دے بولو تو صحیح بولو رب نو چنگے لگ دے حضرت عمر رضی اللہ تعالی اپنے بیٹے نا عبداللہ بن عمر نو کہ اپنی بیوی نو طلاق دے طلاق دے نبی پاک بولا میرا باپ میں کہندہ طلاق دے فرمایا دے دے تیرا باپ جو کہہ رہے ہیں دے امام مالک علی رحمہ کو ایک بندہ آیا استاد جی آپ کے کہندہ میرا ابا میں تنگ کر دے اپنی بیوی نو طلاق دے فرمایا تیرا باپ کہندہ ہے پہلے ویخ کوئی جرم تا نہیں تیری بیوی کوئی تیرا باپ عمر بن خطاب جنگا تے نہیں نا کوئی تیرا باپ عبداللہ بن عمر دے باپ رنگا تے نہیں اور میرے پیارے ویر جت تیرا باپ تنو ای آڈر لا دے بیوی فارغ کر بجائے اس دے کہ زیادتی تے ظلم نہ ہوئے کسی دی تے تیرا حق بندہ تو پیو دا کہنا من یہ تھے ماں پہ نو پتہ ہی نہیں ہوندہ بار چوری چوری نکاح کیتے ہوں تینے عدالتہ چھپے قرآن پاک کہہ رہے ہیں فرمایا قال یا نوح انہو لیس من اہلی تیرا پتر تیرے خاندان چو نہیں یہ تیرا کہنا نہیں منیا کیوں انہو عمل غیر صالح اندے عمل بھی چنگے نہیں نے لہذا جڑا تیرا نا فرمانے نوح میں رب نو بھی چنگا نہیں لگدا اللہ دا قرآن تے تیجا مقام قرآن پاک دا کھول لئیے میرے ویر اے پارا نمبر 15 اللہ دا قرآن کہندہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کہندے نے ماپیاں دے نال حسن سلوک نال پیش آنا ہے ماپیاں دے نال پیار نال پیش آنا ہے اللہ ابو نو اگوڑ کے گل نہیں پہ جانا باپ نال محبت نال پیش آنا ہے ذرا دل لگا کے بات سن دی جانا ایک گل یاد رکھنا جتھے اللہ نے ماپیاں دا ذکر کیتا ہے نال رب نے پہلے اپنی توحید دا ذکر کیتا ہے اللہ دا قرآن کہندہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف اگر تیری زندگی چ تیرے ماپے آ گئے انہاں دے نال اوے کر کے نہیں بولنا انہاں دے اگوں اوکھا نہیں ہونا انہاں نال لڑنا پھڑنا نہیں محبت تے پیار نال پیش آنا ہے پیار دی گلاں کرنیاں نے اللہ دا قرآن کہہ رہے ہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ مٹھیاں گلاں کر کے دل ٹھارنا ہے کوڑیاں گلاں کر کے دل ساڑنا نہیں مٹھیاں گلاں کر کے دل ٹھارنا ہے مسلمانہ اگلی گل کی تھی فرمایا وَقْفِزْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ اگر تیری زندگی چ تیرے ماپے آ گئے اللہ دا قرآن کہہ رہا ہے من الرحمتی وقر رب ارحمہما انہاں دی خدمت کرنی ہے کما ربیانی صغیرا اللہ کریم نو کہنا ہے اگر جیندے نے انہاں نو راضی کر کے جنت لے اگر ٹر گئے نے تے اللہ نو کیا کرو رب ارحمہما اللہ جی میں بچپن چ میرے ماپیاں نے میرے نال پیار کیتا اللہ تو بھی انہاں نال میں پیار کر انہاں نو بھی معاف کر دے میرے ویر اے قرآن پاک دے 3 مقام پڑھے نے چوتھا مقام پڑھیے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ أَنِ اشْكُرْ لِي اندہ ترجمہ میں انج کرتے بے جانی اللہ جڑا ماپیاں دا نہ شکرائے اور رب دا بھی نہ شکرائے جڑا ماپیاں دا احسان مند نہیں وہ اپنے رب دا بھی احسان مند نہیں میرے ویر ایس مجمع دی اندر اگر کوئی دا بندہ بیٹھا ہے جن دی ماں نل نہیں بندی یا جی دی ابو نل نہیں بندی آج جناب والا تقریر مک جائے جلسہ مک جائے مسلمانہ قریب چلا جائیں قریبات دی اندر جائیں اللہ مسلمانہ بڑھڑے پہ ہوں کل چلا جائیں تے پیرہ چ بے جائیں بڑھڑی امی دے قدمہ چ بے جائیں تے کمی نی امی وہی ابا جی آج میں نو معاف کر دیں میں چل کے آگیا ہوں غلطیاں لکھ
मापियां दी आउण कदी मापियां दा कसूर ना बनाई मुसलमाना तेरियां दुआवां नहीं कबूल हुंदियां तू आदे मापियां दे कोलों दुआवां करवाना मेरे शेख मोहतरम हजरत मौलाना अब्दुल रशीद मुजद्दाबादी अल्लाह मेरे शेख नू लंबी जिंदगी अता फरमाए उन्हां कोल मैं सहीहुल बुखारी पढ़िए तवज्जो नाल गल सुनदे आना मेरे शेख एक दिन खुतबा इरशाद फरमा रहे ने ते मजमे दे अंदर एक बंदा बैठा है अल्लाह अल्लाह ओदा नाम जनाबे वाला लाहौर मुगलपुरे दे इलाके दी बात है ओनू कोड़ दी मरज लगी हुई है ते बड़ी दुनिया तो इलाज करवा लिया डॉक्टरां दे कोल भज लिया पर शिफा ना मिली इधर उधर रुपये जाया कर ले ते मुसलमाना एक दिन मेरे शेख दा खुतबा सुनिया अल्लाह ने मेरे शेख दी जुबान दे विचों बेसाख्ता ही गल कीती अगर तेरी दुआ कबूल ना होवे ते तहज्जुद दे वेले उठ के आदी बुढ़ड़ी मां दा जूता चुग के आदी बूढ़ी मां दी जूती उठा के अपने सिर ते रख के अल्लाह दे कोल तरला पावी तेरा अल्लाह तेरियां सुन लवेगा इन्हें इयो कम कीता तहज्जुद दा वेला होया ना अल्लाह अल्लाह आदी बुढ़ड़ी मां दी जूती चक्के ते सिर ते रख ली कहंदा अल्लाह ऐ मेरी मां दी जूती एक वास्ता दिता ही जींदी जान दा अल्लाह मैनू शिफा दे दे ते मेरे अल्लाह ने शिफा दे दितियां ने ओए प्यारिया मेरी अल्लाह ने मर्ज़ां कट दितियां ने मेरे अल्लाह ने तंदुरुस्तियां दे दितियां ने तू मापियां नू कुछ समझदा ही नहीं तू दुनिया दे 70 वली ले आ अल्लाह अल्लाह अपने घर फैसलाबाद आदि कोठी दे अंदर बिठा कायनात दे 70 वली ले के आ ए भी मेरी शेख फरमांदी हुंदे ने उन्हां दी शयाने शान दावत एहतमाम कर उन्हां नू खाना खिला एक पासे बुढ़ड़े मापियां नू बिठा दे इन्हां वलियां नू कभी मेरे वास्ते दुआ करो इन्हां दी दुआ खरे छत ते ना पड़े ते मापियां दी दुआ सत्ते आसमान चीर के डायरेक्ट मेरे रब दे अरश नाल टकराएगी मापियां दे कोलू दुआवां लिया कर अल्लाह अल्लाह दिल दुखाया कर मापियां दा इधर दिल लगा दे जाना ए दरसां दे अंदर मदरसियां दे अंदर एक किताब पढ़ाई जांदी जिदा नाम अबवाबुस सरफ पढ़ी है ना अबवाबुस सरफ गर्दाना वाली किताब इन्हां दे जेड़े मुसन्नफ ने हरी दार अंदर पढ़ाई जांदी उन्हां दा नाम हाफिज मुहम्मद बिन बारकल्ला लखवी अल्लाह अल्लाह दिल लगा दे जाना हाफिज बारकल्ला साहब ने किया सन 1893 दी गल है मैं जरा रूटीन तो हट के बातें बयान कर रहा तवज्जो नाल गल सुनदे आना 1893 दी अंदर हाफिज बारकल्ला साहब कहने लगे मैनू मेरी अब्बा जी हाफिज मुहम्मद साहब रहमतुल्लाह अलैह ए मैनू कहने लगे अपने बाप बेटे नू कहंदा है पुत्र ए जड़ी अपनी फसल बीजी है जवार दी ए फसल कट के ले आ ते मैं ए नहीं कि अब्बा जी फसल कच्ची है मैं प्यो दी गल मन्नी ते मैं जाके कच्ची फसल वड के ले आया अल्लाह अल्लाह जदू कर लिया के फसल रखी है 2 दिन पे तीसरे दिन एडा बड़ा तूफान आया है एडा सख्त हनेर आया है लोकां दी फसलां तबाह हो गईयां ते साडी फसल बच गई है मैनू उस दिन समझ आया हाफिज साहब कहंदे ने मैनू उस दिन पता लगया अब्बा जेड़ी भी गल करदा है प्यो दी गल दे अंदर हिकमत जरूर हुंदी है प्यो दी गल अंदर हिकमत इत्थे आंदे तू चुप कर तेनू की पता अब्बा तू चुप करके बैठ तेनू की पता तेनू की सूर है जिन्ने तेनू कंधियां ते चा के खड़ाया जिन्ने तेनू लाड लडाए जिन्ने तेनू तेरियां ख्वाहिशां पूरीआं कीतियां आदियां कमाईयां नाल ते तैथों चुल्ला भी नहीं बलदा ऐश ते तू प्यो दीयां कमाईयां नाल कीते ने हुण कहना उन्हां नू की पता लग जाता जदों मापे अखां मिलदे ने बाबे वारिस शाह ने लिखे सुभान अल्लाह को मैं पढ़ना सारे बार तक बोलो हाँ मेरे जिम्मे हजरत शेख मोहतरम ने उन्वान लगाया तो मैं इंशाअल्लाह बयान कर रहे दिल लगाओ कुरान सुने हुन दर आगे चलिए हजरत अतीक साहब भी तशरीफ ले आए अल्लाह अल्लाह बाबा जी फरमांदे ने कि काफ कखां दियां कुलियां रहन खड़ियां ओए चुनेदार हवेलियां ओए टहंदियां ओए ने पीले आखड़े सौखड़े ओए मियां लग जांदे ओए गल्लां याद अपनियां दियां रह
रहंदियां ने ते मौत जाबर जिथों दे पाए फेरे मेहंदियां हत्थां ते लगियां ओए रहंदियां ओए ने परस शायुदों ओए मापे याद पैंदे ओए जदों गल मुसीबतां पैंदियां ने उदू अखां खुल जांदियां ने जदों प्यो टुर जाए अल्लाह दी कसम है जिन्हां दे सिर ते प्यो ना होवे उन्हां नाल ते कोई रिश्ते करन ते तैयार नहीं हुंदा मैं वेखिआ मैं ऐसे लोगों नूं जानना ऐसे लोगों दे मसले सुने ने ਉਹਦੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕੀ ਕਰ ਰਹੇ ਇਹਨਾਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਤਾਂ ਪਿਓ ਨੇ ਯਾਦ ਰੱਖ ਜਿੰਨਾ ਪਿਓ ਨੂੰ ਰਵਾਇਆ ਉਹਨਾਂ ਕਦੇ ਵੀ ਸੁੱਖ ਜਿੰਨਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਰਵਾਇਆ ਉਹਨਾਂ ਕਦੇ ਵੀ ਸੁੱਖ ਨਹੀਂ ਪਾਇਆ ਵੇਖੋ ਨਾ ਹਾਂ ਹਜ਼ਰਤ ਯੂਸੁਫ अलैहिस्सलाम ਦੇ ਭਰਾਵਾਂ ਨੇ ਦੁੱਖ ਦਿੱਤਾ ਪਿਓ ਨੂੰ ਰਵਾਇਆ ਭਰਾ ਨੂੰ ਖੂਹ ਚ ਸੱਟਿਆ ਤੇ ਫਿਰ ਵੇਲਾ ਆਇਆ ਉਹਦੇ ਕੋਲ ਹੀ ਮੰਗਣ ਚਲੇ ਗਏ अल्लाह ने यूसुफ सोने तू टेंशन ना ली जे भरावां नूं 17 साल दी उम्र च खूह च सट्टन दा वल आंदा मेरे रब नूं 80 साल तक तख्त ते बिठा के बादशाहियां करवाउण दा भी वल आंदा मुसलमान मेरे जनाब यूसुफ अलैहिस्सलाम मिस्र दे बादशाह बने ना हजरत याकूब कहंदे ने बेटियो मिस्र दे अंदर एक बादशाह नवा आया ते वो बड़ा प्यार करदा है जाओ इंज करो गल्ला ले आओ माड़ियां दा बड़ा ख्याल करदा है ए 10 बेटे आए तवज्जो करना इंज अगे खलो गए हजरत यूसुफ आंदे हां भी कौन हो कुरान कहंदा है हजरत यूसुफ ने इको नजरी सियान लेके अज अल्लाह ना भुलावे ते मेरे भरा आ गए जिन्ना 40 साल पहले खूह च सट्टिया सी पर भरावां नूं पता लग्या नहीं हजरत यूसुफ सियान तवज्जो है कि कोई ना दिल लगा के सुन रहे हो मेरी गल दिल लगा जनाब यूसुफ अलैहिस्सलाम हां जी एवें पूछे पता ते लग गया है जी किनानो आए किदे बेटे हो याकूब नबी दे किवें आए हो गल्ला लेना आए तुसी है कौन दाज ने कोई मामियां चाचियां दे जी की जी कहंदे जी असि सक्के भरा अल्लाह तेरी शान सक्के भरा इको प्यो दे पुत्र हां जी इको प्यो दे पुत्र बल्ले बल्ले यार अल्लाह तुहाडा प्यार एवें ही रखे बड़ी गल यार दा भरा इकट्ठे इको वेड़े च फरमाया जी एक विच बोलिया बड़ा काला सी आंदा जी तुसी तां दांत राजी हुंदे जी असि यारां वां ओ यारवां किदे ओ निक्का जी अब्बू दी खिदमत करन वाला कोई नहीं ओ फिर घर ही रहिंदा अच्छा इहदा मतलब है तुसी यारां हो बादशाह हां जी यारां एक कहंदा है यारां नहीं बादशाह तो अच्छा यारां भरा मुंह च उंगल पा ली यूसुफ अलैहिस्सलाम आंदा जी जे दिल दियां पुछदे हो तुसी यारां ते राजी हुंदे पे जे दिल दियां पुछो अल्लाह दी कसम कदी 12 भी हुन्ने सा फिर बोलो यार कदी 12 भी हुन्ने सा 12वां किथे नाल अखां डुल पईयां मगरमच्छ दे आंसू झूठे दे पैर बोलो नहीं हुंदे ए जी ओ निक्का हुंदा जंगलां च गया सी ते पगयाड़ा ओनू खा लिया असी समान दी राखी बिठाया पगयाड़ खा गया अल्लाह कहंदे ने वेखो इन्हां दियां गल्लां ते दसन किन्नू डैन अच्छा भी चलो यार वली खली करो खाना शाना खाओ गल्ला तैयार होया अच्छा गल सुनो जदों अगली बारी आओ ना जेड़ा 11वां छड्ड आए जे ओनू लेके आना आओगे 10 जने ते 12 बंदियां दा राशन दे के टोरांगा वली थोड़े तेज करो दूर लेवे अल्लाह तवज्जो नाल बात सुनदी जाना ते घरी चले गए ते हजरत यूसुफ इन्हां दे पैसे भी बोरियां अंदर डाल दिते ते जदों जाके बोरियां दे मुंह खोले घरी जाके ते खुश होए कहंदे ने अब्बा जान की गल पुत्रो अवे बादशाहां दी ते आकड़ी नहीं मरदी ओने ते साडे नाल लेवा प्यार कीता जिवें सक्के भरा भरावां नाल प्यार करदे ने अब्बा जी उन्हें साडे जिम्मे एक कम लाया की लाया है कि अगली बारी 11वें भरा नूं लेके आना ते असीं बिनियामीन नूं लेके जाना चाहते हैं ते जदों बिनियामीन दा नाम लिया बुढ़ड़ा पिया सी कलेजे ते छुरियां चल गईयां कहंदे ने आसफा हाय ओ मेरा पुत्र यूसुफ अब्बू जी गल बिनियामीन दी कीती है तुसी यूसुफ नूं फर तुरदे हो फरमाया ना ना मेरे बेटे हो मेरी गोदी एवें खेड़दा सी मुसलमाना मेरी गोदी खेड़ना मैं पेशानी चुमदा मेरा पुत्र मेरे रुखसार चुमदा अल्लाह अल्लाह मैनू यूसुफ नहीं जे भुल सकदा मुसलमानों दिल लगाने आना फरमाया अब्बा जी छड्ड दे ओनू ते पगयाड़ खा खू गए मेरे बेटे हो मैं
اللہ دی رحمت نہ امید نہیں انما اشکو بسی وحزنی الاللہ میں تیادہ غمد اللہ نو سناوانا بڑھڑا پیوں سی تی اپنے نو مطمئن کر لیا باپ نو موٹیویٹ کر لیا تے بنیامین نو لے آئے تے جدو پہنچنا حضرت یعقوب نے کہم دے مطابق جوڑا جوڑا بن کے داخل ہو گئے توجہ گل سن دی جانا فرمایا یارہ جن جی ایکو دروازے تو داخل نہ ہونا کتے نظر نہ لگ جائے کسی غیر دی گندی نظر نہ لگ جائے ایڈے گبرو جوان میرے بیٹے نے ابا جان اسی تو آڈی گل ضرور مننا گے ہوا گل ہوئی چلے گئے دو ایدر گئے دو ایدر دو ایدر دو ایدر پنجہ دروازیاں چون 10 پراتے لنگ کے کھڑے ہو گئے تے ایک دروازے چوئے تے ایک اللہ کھلوتا ہے ایدہ نا بنیامین انہوں یوسف دیا یادہ نے سسا مارے اللہ اللہ اے پیارے اے سمجھ میں چکئی جدے بیٹھے ہو جنہ نے جوان پراما دیا میتا آپ قبرہ دے اندر اتاریاں نے اے مسلمانہ ایویں تنہی موسیٰ نبی نے کیا سی اللہ بجعل لی وزیرا من اہلی اللہ میرا باپ بیلی میرے پرا ہارون بنا دے کہ بلال موازن جو کہندہ ہے جی اگر پرا دشمنیاں گنڈن تے آ جاویں اگر پرا دشمنیاں پالن تے آ جاویں حضرت یوسف رنگی لال کھوہ چڈگ پہندے نے اگر پرا کانڈ پرم تے آ جاویں موسیٰ پیغمبر دعاواں کر کے پرا ہارون نوی نبوت لے دیندہ ہے پرا نبی بنوا دیندہ ہے اللہ اللہ بات کلکل کر دیا وہاں کہ پھر یہ گل ہوئی حضرت یوسف علیہ السلام دیکھو انجھ تخت اترے کہ بازو تو پکڑے آلہ کمرے اندر لے گئے کہ کہنے لگے کہ اپنے ویر نو پہچان لویں گا جی کیوں نہیں اس واسطے میاں صاحب کہنے نہیں کہ ہر کمی اندر وے ویر پیارے میاں یاد شتا پی وے ہو بے قدر ملوم بے قدر وے جد قبران ٹور جاو تے ویر ویران دے وے میاں دردی گوندے آتے ویر ویران دیاں او پاواں تے باپ سرا دے وے تاج نے گوندے میاں ماما ٹھنڈیاں چھاواں توجہ نال گل سننے ہیں اچھا اللہ کا کمرے چلے گا تو پرانوں سے آن لیں گا جی کیوں نہیں پلا پرا بھی کدی بھلے اج چہرے تو نقاب اتاریا فرمایا اکھاں چکھاں تے پانا تے جدو 40 سالاں دے وچھڑیاں ویراں دیاں نظراں ملیاں گلے لگ گئے سب زبط دے بندن ٹوٹ گئے فرمایا یوسف یار کی بنیا فرمایا گلاں ویلے ٹائم کران گے ہن ایک دن انہوں شک نہ پے جائے دوجے بھراواں نوں تے بنیامین کہندے نے میں نہیں ہو جانا قرآن کہندے قالوا نفقد سواع الملک چھڑ دے ہاں قرآن سنت دل نہیں کردا قرآن پاک کہندے فرمایا قالوا نفقد سواع الملک ولمن جاء به حمل بعير وانا به زعيم قالوا تالله کہنے لگے بادشاہ دا پیالہ ادھر نوکر نو سدیا نوکر نو ادھر آبی اے جڑا نکا منڈا نے دے بورے چ میرا پیالہ لکا دی جدو قافلہ نکلیا نا جدو نکلیا ٹریا پچھو آواز وجی فرمایا ایوہ العیر اوے کنانیوں واپس آؤ کی ہوئے انکم لسارقون بادشاہ دا شاہی پیالہ چوری ہو گیا تلاشی دیو نوئی جو نہیں اسی چوری نہیں کر دے باپ دی شان والدین دی شان پڑھ رہے ہیں توجہ کر اسی نبیان دی اولاد اسی چوری کر کے کی کرنا ہے
اچھا جی تلا تواڈے کول نکل آیا تے پھر نکل آیا تے ساڈے پیو دی شریعت یعقوب علیہ السلام دی 1 سال چور غلامی کردا تلاشی آؤ بھئی یہودا روہیل شمعون لاوی ساریاں دا کھولیا اینڈ تے بنیامین دا بورا کھولیا پیالہ اے تھی تسی دا چوریاں نہیں کردے ہن بھرا سن خوناں دے بڑے فرق ہوندے نے خون کھچ مار جاندے نے کو پتہ کی کہندے بھرا کہندے جی تانوں سچی دسیے بھرا تے اے ساڈا ہی ہے پر سکا نہیں جن دے کولوں پیالہ نکلے ساڈا ہی ہے پر کیوں بھئی جو بہت جو اندھی چھڑو تسی اندھی چھڑو اندھی گل نہ کرو فقد سرق اخ له من قبل ایدے تو پہلے اندھا ایک پرا ہوندا سی او دا نام سی یوسف وہ بھی چوریاں کر لیندا اللہ کہندے ایڈا کوڑا جملہ میرا یوسف دل چ سما گیا وڈیاں منزلاں دے مسافر بدلے نہیں لیندے اے وہ چور اللہ کہندے نے میرے یوسف نے صبر کیتا علیہ السلام الغرض بنیامین نو کیا بھی چلو بھی اتھے رہ بھی تو منڈے چلو بھی تو جاؤ نسو یہودا کہندا نا جی میں تے ابے نو تسلی دیتے آیا الغرض ہویا کی انہاں کیوں ترلا پائیے بڑھڑے پیو دا قرآن پاک کہنے لگے قالوا یا ایوہ العزیز ان لہو ابن شیخا کبیرا عزیز مصر انو نہ رکھ فتح مکہ دا موقع حضرت ابو بکر اپنے باپ ابو قحافہ نو کندھیاں تے چک کے لے کے آئے آقا جی میرے ابو نو کلمہ پڑھا دے ہو تے جناب ابو بکر میرے آقا فرما دینے حَلَّا تَرَقْتَ الشَّيْخَ فِي بَيْتِهِ ابو بکر تو کیوں آیا ہے تو سنیاں کلاں دا میں محمد توڑا کے پڑھا جانا میرے نبی نے صدیق اکبر کی وجہ سے یہ بات کی ہے ایک کہنے لگے شیخن کبیرہ بادشاہ انہوں نہ رکھی اندھا پیو بڑھڑائی او تک یوسف نہیں لب سکے او کتے بیچارہ ان جینا فوت ہو جائے گا مندر ترلے پائے جدو مفسرین نے لکھے جدو ہر پاسوں ترلے کر کے بے بس ہو گئے نا پھر بڑھڑے پیو دا سہارا لیا تو پیو نے معمولی سمجھے ہوئے تیرا کوئی بڑا کیس رہ جائے تینوں پتہ لگ جائے پیو شے کی ہوندہ ہے دنیا دے رشتے سجن یار بیلی سارے ایک پاسے لگ جاندے نہیں ایک پیو ہوندائی جڑا میدان اندر کھڑا ہوندائی تو رج جائیں امیر ہوئے جڑے تیریاں بیٹھاں چ چاواں پینا لینے تیرے دشمن بن جان گے ایک بڑھڑا پیو ہی انہوں نے کچھ بھی نہ کھوائیں جدو تنوں کہیں گا ابا میرا کاروبار اس ترقی تے پہنچ گیا پیو تہجد چھوٹ کے دعاواں کرے تو دنیا دے یار بیلی بنائے وعدنا صدیقۃ وقضا قیامت کی نشانی ہے سجن نیڑے پیو دو وعطا الرجل امرأته وعقمه ماں کوئی نہیں پوچھن گی بیویاں دے تابع آ گیا میاں روی اختیار کر بیوی دی جگہ تے ماں دی جگہ میری بات سمجھ آ رہی ہے بھائی دل لگاؤ یار دل لگاؤ اسی کو دوبارہ آنا میرے شیخان دے ہوندے نہیں جے نہیں نہ دل کردا پھر بھی سن لو یار جے نہیں بھی دل کردا پھر بھی کوئی نہ کوئی گل سن لو کھڑے پلے پہ جائے حضرت بنیامین نو پسا گیا تے گھری چلے گیا تے جا کے نا حضرت یعقوب کہندے میرے بیٹیو غلہ لے آئے جی ابا جی غلہ تے لے آیا پر جڑا لاڈا کلایا یہ چوری دے کیس اندر بج گیا ہے حضرت یعقوب کہندے نے اوے میرے بیٹیو کوئی چال چل رہا ہے جو میرا بنیامین انج کرنے والا نہیں ہے ٹھنڈا سا بھرے آتے کہندے فصبر جمیل میرا تے صبر یہ کیوں کہ صبر بنا دکھ ٹال دینا اوے صبر بنا میاں دکھ ٹال دینا آتے صبر دکھاں دا دارو اوے بچ مصیبت میاں یا بدستارا آتے کوئی نہیں بندہ آوارو اوکھے ویلے کوئی بھی نہیں جے کمانا حضرت بنیامین دے ویر جدو اگلی باری آئے غلہ پھر مک گیا حضرت یعقوب کہندے نے میرے بیٹیو غلہ لے آؤ تے جاندے جاندے پنڈا ٹاریاں تو میرے یوسف نو بھی لب دے جایا جے خرے لب بھی پوے خرے میرا گواچیا یوسف لب بھی پوے تے اے میری چٹھی لئی جاؤ اے جا کے عزیز مصر نو دے دینا جدو میرے دکھاں دی داستان پڑے گا او دا دل نرم ہو جائے گا میرے
पुत्र नूं आसानी नाल रिहाइयां मिल जाणगियां। ये चले गए ते जाके कहंदे ने अजीज़े मिस्र अल्लाह दा कुरान कहंदा है व तसद्दक़ अलैना, ना प्यो दा दिल दुखावी ना मां दा दिल दुखावी। इधर पुत्र नबी दे ने जदों अब्बे नूं रवाया ते मंगन दी नौबत आ गई, सदका मंगन दी नौबत आ गई। कदे भी प्यो दा दिल ना रवाई, अब्बू नूं अखां ना रवाई। मुसलमाना तेरा कारोबार नहीं चलदा, तेरा निजाम नहीं चलदा, तेरा बिजनेस डेड हो गया है, तेरी दुकान नहीं चलती, तेरा कारोबार फना हो गया है। मेरा ईमान है मैं बावजूद बैठा मस्जिद के अंदर अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना बुढ़ड़े प्यो कोलों बुढ़ड़ी अम्मी कोलों दुआ करवा के तवेखी अल्लाह अल्लाह तू सजना बेलियां ते पीरां दे अगे टिकदा फिरना है, मौलवियां दे गिट्टे गोडे ना बनाए। ए मुसलमाना तू पूरा पीर भी इंज चमड़े दे अंदर मड़ा के आदे दरवाजे नाल टंग देवे, तू किसे खाते नहीं हो लगना जे तेरे ते तेरी बुढ़ड़ी मां ते प्यो नाराज ने। हजरत यूसुफ दे बरा चले गए अलैहि सलातु वस्सलाम। मुसलमाना कहंदे ने बादशाह एक तां सदका कर, दूसरा मेरे अब्बे ने तैनू चिट्ठी पाई है, ए चिट्ठी ते लिखिया की है जी आप ही पढ़ लो। ते जदों हजरत यूसुफ अलैहि सलाम ने चिट्ठी खोली बाबे अब्दुल सत्तार ने फिर कहा कि मैं फरजंद इसहाक नबी दा, मैं फरजंद इसहाक नबी दा, आते जिस दी शान उचेरी वो इब्राहीम खलील रब्बाना, वो जद मुबारक मेरी ते पढ़ बिस्मिल्लाह। इस थी पीछे मैं लिखा सलाम तू सानू ए बादशावा ओए मुल्क मिस्र दे, ओए तेरा याद नहीं नाम है सानू तेरा ना याद हुंदा, तेरे ना दिया चिट्ठियां पांदा पर की पता है ये चिट्ठियां ओ नहीं पढ़नियां ने जिदा ना भी आप ही रखया है। ते चिट्ठी दा मजमून की है कि पहला यूसुफ मेरे दिल दा जानी अते अखियां दी रुशनाई, ओए खेडन गया नहीं वापस आया, आए मैनू खबर नकाई ते जंगला विच पगयाड़ा खाता आते मेरे दिल दा ओ जानी ते कुड़ता इसदा खून दा भरया एक मेरे कोल निशानी ते अगे की लिखया है जो कुछ इस दे ओए बोरे विचों आते निकलिया माल तो साडा कम बिनिया मीन न कीता है यकीन साडा ती अगे दर्द फिराक यूसुफ दे आए हदों पार लंघाया ते तुसा दोबारा ओए बलदी ऊपर आए गम दा बल पाया। हजरत यूसुफ रोई जांदे ने नाल चिट्ठी लपेटी है अब्बू दी कैफियत दा अंदाजा ते चिट्ठी तू लगा लिया सी ते हुन चिट्ठी लपेट दे नाल कहंदे ने क़ाल हल अलिमतुम मा फ़अलतुम बि यूसुफ व अखीही इज़ अंतुम जागिलून। ए कुछ याद जे यूसुफ नाल की कीता सी? यूसुफ कौन सी? वो कहन लगे आपां किनान दे जो कीता उत्थे कीता मिस्र दा बादशाही नूं किवें पता लग गया? एक विचों बोल के आंदा ओए किते यूसुफ ही ना होए। हुण बोलोगे तो तुहाडे सूरह यासीन पढ़ एक किते यूसुफ ही ना होए। वो कहंदा नहीं छड़ ओ ते नौकर बना के बेचे सी, कदी नौकर भी बादशाह बने। वो कहंदा तेरी गल ठीक है पर वमा तशाऊन इल्ला अयशा अल्लाह, वो जो चाहे तो कतरों को समंदर कर दे।
میں جان لگیا توجہ توجہ تو پریشان ہو آئی جاؤں گے جمیں بتی جان دیئے وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کی میرے اللہ تیری مرضی جدر چاہے ادھر کر دے عزت ویخ کسے دی نہ سڑیا کر عزت وینا ٹھنڈے سبریا کر عزت ویخ کسے دی نہ سڑیا کر کوئی نہ ٹھنڈے ہوکے بھریا کر نہ ویکھی کن شریکہ دے کوئی سکھ مل دے او نال نصیبہ دے سکھ مل دے ہو اللہ اللہ رب دیا کمہ دے کمال بڑے ویکھے نے ہاتھی میں عروج تے زوال بڑے ویکھے نے تپ دیا سڑکاں تے روڑیاں پہ کٹ دے پھلا جے غریباں دے میں بال بڑے ویکھے نے وچوں پھول ویکھے آتے دکھاں دیا ٹیریاں اتوں جڑے خوشحال بڑے ویکھے نے ہندہ وہ رب میرا چاندہ جو بیلیا اچھے اچھے لوگاں دے خیال بڑے ویکھے نے نصیباں دے گل ساری لیکھ سو جانتے مٹیاں چرول دے میں لال بڑے ویکھے نے گل مقدرہ دی اچھا ایک کہندے یار یوسف کو کہندے نہیں ہوتا نوکر بنا کے بھیج جائے بلا بعدوں تو گیا بس جدے جانا سی گیا ایک کہندا ہے اے گل نہ کر اے جدوں بولے گا نا اے ویکھیں نال دے نوں ارک مار دے بھران نوں اکھ کہیں نہ ترچھویں جی کر کے ویکھیں اے جدوں گل کر دے ایندے گل دا ڈیزائن تے لبو لے جا ایویں لگدا ہے جویں گل کرن لگیاں ابو یعقوب دا لگدا ہے توجہ کرو جویں ابو یعقوب دا لگدا ہے حضرت للکار شہین قاری محمد اسماعیل عتیق صاحب نو سیکنڈ مرتبہ اسٹیج تے آن دا ویلکم کرنے آ توجہ الباس سنتے جانا توجہ میرے آدھین پوری جناب یوسف علیہ کو کہندے نے یوسف نہیں آگا وہ تو مار پور کے سٹ دیتا تھی معاذ اللہ ختم ایک نے ہمت کی تھی تے چہرہ چک کے کہندے توجہ میرے ال توجہ قالوا اینک لانت یوسف بولو سچی سچی دس ساڑھا بچھڑیا ویرہ کتے تا نہیں ہے اللہ کہنے نے میرے یار بس بڑی دیر ہوگی گلہ کھول چھاڑ فرمایا قال انا یوسف وہذا اخی تواڈیاں بھلے کھیاں دیا مارا کھان والا یوسف میں ہی وہازا اخی تے اے میرا ویرا بنیامین اچھا جی اگلی گل ہن ڈر گئے سانو پھائے لاوے گا مار دے گا سانو سزاواں دے گا فرمایا ساریاں گلاں چھوڑ چھڑ دیو یغفر اللہ لکم لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین میں بھی تو انو معاف کیتا میں دے اللہ کھلو بھی تو انو معافی لے دیاں گا تے مسلمانہ بات بڑی پیاری ہے ساریاں گلہ چھڑو پہلے دسو میرے بڑھڑے پہ عہدہ کی حال ہے کہہ لگے خط نہیں پڑھ لیا ادھر نا راز کھل گئے ادھر جناب دو کرتے آلے پجائے حضرت یعقوب لیٹے نے تجھے لیٹے لیٹے کے واریاں دے نوہ پترے دوترے پترے نو ہی کٹھا کر لے کہندے نے جتے اینا کو کہ بابا کتریا بتریا گیا ہے ایک گل کرنا چاہنا تیو پتروں کی گل ہے بابا فرمایا انی لا جدو ریحا یوسف آج میں نے میرے مٹھے یوسف دیا خشبواں آ رہی ہیں سانو پتہ سی ابا تو یہی گل کرنی اینی گل ہوئی کڑتے آلے آ کے پہنایا اللہ نے اکھان دا نور دیتا چلو جی ابا جی معاف کرے آج جی دے کل تینواری غلہ لین گئے ساڑھا سکا بھی رائی نکلے آئے انہیں بلایا چلو چلیے ادھر جناب یعقوب نکل گئے ادھر حضرت یوسف مصروں بار آ گئے کہ باب عبدالستار نے پھر کیمرہ زوم کیتا توجہ کرنا کہ دوویں طرفوں کوئی ملنے کارن میاں گل وچ اپیاں وے اسی ویلے
میاں درد فراقوں آئے ٹائی نکل گئیاں تے گل وچ پکڑ یعقوب یوسف نو اے چھڑن وچ نہ آوے اے کون کرے منظور جدائیاں اے جدو رب لال ملاوے میرے آقا نے فرمایا رضا اللہ کی فی رضا الوالدین تیری رضا دے اندر ماپیاں دی رضائیں فسخت اللہ کی فی سخت الوالدین جی اگر تیرے تے تیرے ماپے ناراض نے آسمان در رب بھی ناراض ہے پیارے کتے اینا کھوئے تیری نیکیاں تینو کتے دوزخ وال چلا نہ ہو جائے یاد رکھیں کدی بھی بڑھڑی ماں تے بڑھڑے پیو دا دل نہ دکھائیں اللہ اللہ آخری جملے تے میرا سلام ہے کہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے اللہ بزرگاں دی زندگی چ برکت فرمائے آمین کہہ چھڑو ماشاءاللہ محبت نال پھر بولو آمین استاد جی توڑا صرف ایک گھنٹہ اور لگا ہاں ہاں ٹھیک بس 2 گھنٹے بھی میرے تفیس بھی توڑی میری اے پیار دل لگی اللہ زندگی چ برکت فرمائے اے ساڑے استاد بھی نے ساڑے چاچا جی بھی نے اللہ دی قسم میں وابیاں یہ استاد چاچا ٹھیکے تے لے لے یقین کرو ہر مولوی دا چاچا جڑا وڈا ہو بھی چاچا سادہ اللہ جانے میں نو تا این لگتا جی میں نو استاد جی نوح علیہ السلام دی کشتی چلایا ہے کو خدا دا نہ ہے چاچا اسی کبیت منہ تے پہندہ ہے سارے دی چاچے استاد جی ساڑے چاچے بھی نے یقین کرو بڑیاں نہ دعاواں دیتی ہیں میں نے کہا جو ہوندہ سی نات پڑھنی تے ادو آج اللہ نے انہ دے میں نو بس خادم بنائے اللہ میرے شیوخ دی زندگی سے برکت فرمائے اچھی آمین کو آمین کو نہیں تے توڑے بھی چاچے آج بن جان دے اللہ اللہ میں کہہ رہا ہوں کہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کی تی جنہ جنتائیں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں دیا پیران تھلے جنت رتبہ ایسا کوئی پا نہیں سکتا باپ جنت دا ہے دروازہ اس دا شان گھٹا نہیں سکتا بن کے اور آمدہ بن کے اور آمدہ گھٹا وانگو چھا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ میرے ویر کہ بامال خزانہ ہاتھ اج آیا ہو گئی پٹھی ٹور اج تیری بڑھا باپ منجی تے ڈگیا او ڈاڈی لوڑ اج تیری بھوکے تے پیاسے رہ کے تینوں چو کھلا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ساڑھے بھائی رانا محمد جعفر تبسم صاحب سعودی عرب بیٹھے نے تے جی سن رہے ہیں اللہ میرے ویر نو مزید برکتہ نال نوازے عزتہ نال نوازے میں نے کہا تھا یہ آؤ انہیں انشاءاللہ تو انہوں خود میں جدد جی میں نا پہلی باری ہیں اگر تو نہیں صدنا ادو نزول مہدی دے وقت صدنے اچھا اچھا صدنا نا صدیا میں تو جانا تو جعفر جانا یہ پیار ہے نا محبت دل لگی ان بندے سے کئی سست پہ گئے نہیں بول دے بھائی گفتگو ختم ہو چکی ہے وہ ایک فرمائش ہے ماں باپ دی قدر کرو ماں پہنا پیار کرو قرآن دی برسات لائی حدیث نبویہ حالات قادرہ کافی ڈسکس ہوئی اللہ قبول فرمائے اور ہن تسی بھی سست پہ گئے جن میں شیر چندازہ لا لیا وہ گنجا چلا گیا حمام تھے کٹنگ کرام
تو انہاں کیا بھی کنے پیسے ہو سکے 100 روپیہ ہو سکے باہر 50 نہیں لکھے ہو سکے سچا تو ہی ہے کوڑا میں بھی کوئی نہیں تیرے کو 100 تھا منگیا 50 لب بندے 50 کٹن دے میں ان بندے لبنے نے توڑے جو جنہوں میں سنانی ہوں تسی سست ہو گئے جو بھائی دو میں ہاتھ اچھے چکو جنہوں نیندر آئیے ماشاءاللہ ماشاءاللہ مر جو مدینے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ علماء اہل حدیث قاری محمد بلال معاذ صاحب قاری اسماعیل عتیق صاحب اللہ پاک علماء قبول فرمائے حضرت محترم سردار عابد صاحب دامت برکاتہم حفظہ اللہ تعالی اللہ انہاں دی زندگی سے برکتاں دا نزول فرمائے اللہ حضرت قاری عارف صاحب لو جی میں نے حکم ہوا ہے تے تھوڑا تھوڑا حصہ پا کے جلدی چلیے ماشاءاللہ انشاءاللہ سننا چاہتے ہو دل ہے محبت نل میں کہہ رہے ہیں سونے دی صفتوں سنا کر دے پیاں آقا دی صفتوں سنا کر دے پیاں آقا جدو حشر دا دے ہونا ایک نمہ 0 میٹر جملہ دے کے جا رہے ہیں انشاءاللہ اگلے سال تائیں یاد کرو گے میں نے انج لگ دے اللہ کہے گا کملی والے انج لگ دے آواز آئے گی چنہ نال ستارے لے جا اتنا سی چنہ نال ستارے لے جا کر کے آپ نتارے لے جا مشرک نہیں چنہ اچھا جی جملہ سمجھ آئے سجاد الحرا کے تڑپ کے بولنے چنہ نال ستارے لے جا کیونکہ سبحان اللہ دی امید ہے اور تو امید کوئی نہیں وابی نے نا وابی دے کدی وابیانو بابے نال بڑی نفرت یقین کرو تو سبحان اللہ دے جو چنہ نال ستارے لے جا کر کے آپ نتارے لے جا اساں تے تیری موڑنی کہے نہیں کوجے کملے سارے لے جا اللہ اللہ آقا دی صفتوں سنا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں اوہ جند جانے یستوں فیدہ کر دے پیاں جند جانے یستوں لو میں جملہ دینا چاہ رہے ہیں تڑپ کے سبحان اللہ پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے ایک گالوں دے نالے جڑا ختم نبوت دا دیوان ہے او دے نالے جڑا اصلی تے نسلی نبی دا عاشق تے پکا محب باقی نال کوئی میری گل نہیں بڑا محبت والا جملہ ہے جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے اگلا جملے تو او بول سے دو میں حق لرا کے جندہ ایمان ہے باقی نہیں گلے اللہ اللہ توجہ نال گل سن دے جانا بیدار کرا دوانو پیار دی گل ہے جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے آسے پاسے بندہ لبو جڑا ہاتھ نہ چکے انہوں کھڑا کر دیو جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے ہر مومن دی اکھاں دا تارا نبی ہے ہر مومن دی اکھاں دا تارا نبی ہے جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے زمانے دی اکھاں دا تارا نبی ہے خدا دی قسم کھا کے کہنا وا یارو خدا نو ہی سب تو پیارا نبی ہے خدا نو ہی سب تو پیارا نبی ہے جند جانے جستوں فیدہ کر دے پیاں بلال آنکھیں آسی یگ یوتے بلکے حسین آنکھیں آسی ایک کربل چکٹ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں جند جان خدا آنکھنا وچ حشر دے آسانو سانو خدا کہنا اللہ کہنا جنت دا مین گیٹ ایک شوگر فری نکتہ دے کے جا رہے ہیں اگلے سال تائیں یاد کرو گے مزہ نہ آئے تھے پیسے واپس ان نجے دیتے نے توجہ میرے حل کرو توجہ ہے دو میں حد چک سبحان اللہ
اجے تائیں بھی کہیں نہیں بولے، پھر بولو۔ جنت دے مین گیٹ سارے نبیہ دی امتیاں جان امتہ جان گیا، کنڈا کھڑ گیا، من دکل باب کون؟ میں نو نبی دا امتیاں، انہوں دا کلمہ پڑھے، ابوہ کھولو، اور میں سیڑتے ہو جائے۔ تو رائے تو کونے میں صالح، ہود، یعقوب، یوسف، یونس، انہاں دے امتیاں، سیڑتے ہو جاؤ، سیڑتے ہو جاؤ، اینڈ دے کہے گا تو کونے میں کملی والے دا امتیاں، جیاں دے انہوں جنت دربان نو کہن گے میرا یقین میرا تصور ایک ہی گل ہے بھئی، اے آئے پچھے نے تے جنت سے پہلے جملہ دی بڑا لذت والا جملہ ہے، توجہ کرنا، اے آئے پچھے نے تے جنت سے پہلے، اسی آئے پہلے تے جنت سے پیچھے، ایک ہی گل ہے، سوال تے بندہ اسی آئے پہلے تے جنت سے پیچھے، آئے پیچھے تے جنت تے ایک ہی گل ہے کہ جنت دا دربان کہے گا سچے جے پر رولائے وے تسی صرف جنتی جے تے جنتی ہونا ہور گل ہے، محمدی ہونا ہور گل ہے، محمدی ہونا ہور گلے، خدا یاکھنا وچ حشر دے آسانوں کی تیری نسبتاں دا حیا کر دے پیاں۔ اللہ اللہ میرے بھائی دا ڈرن جعفر صاحب دا میں پورا کر کے ایک جملہ پڑھ کے چلے آؤں، میں نے نظم لکھی کلام لکھے ہر خطیب پڑھ چھوڑے، ہے دل دی تمنا ریاضول جنہ۔ اللہ دی قسم ہے ہر مولوی پڑھی ہر خطیب پڑھی تے مزہ آگے جے بھی پڑھی ہے روح تازہ ہے تو میرا بھی کردہ بار بار پڑھا، ہے دل دی تمنا مدینے دی مٹی دعائی تو ودے، آقا دی غلامی شاہی تو ودے، اسیں لڈوان شڈوان دے گھٹی شوکینہ ساڑھے مدنی دنامی مٹھائی تو ودے، محمد دے رتبے محمد صلی اللہ علیہ وسلم، آقا دے رتبے خدا کو لو پچھو، خدا دی قدر مصطفیٰ کو لو پچھو، کیویں جا کے رویا آقا امت دی خاطر، ایک گل جا کے غار ہیرا کو لو پچھو، اے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے، نبی دا مصلی او سونا محلہ گناہگار یکھیاں نو رج کے بھی کھا دے، رمضان دا مولا ہووے مدینہ تے یکھیاں دے ساویں ہووے بس مدینہ، سہری کارانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے، ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو مینو کرا دے، جے قسمت وچ پھر کہیں نہیں پند مدینے دا ڈھیر کہیں نہیں، جی میں آپ ونجا تے ونج نہیں سکدا، جی مولا صدے تا دیر کہیں نہیں، بڑے شوق سے سن رہا تھا زمانہ ہم ہی سو گئے داستان کہتے کہتے وَأَقُولُ قَوْلِي هَذَا وَآخِرُ دَعْوَانَ لِلْحَمْدِ۔ ماشاءاللہ حضرت مولانا بلال معاذ صاحب، میں سارے دوستان دا شکریہ ادا کرنا، علماء کرام دا کہ وعدے دے مطابق پہنچے الحمدللہ، اور تسی سارے آئے دے، اللہ تو اڈاؤنا بھی قبول و منظور فرمائے، ساڑھے واسطے ذریعہ نجات بنائے، دو دعاواں کرنی ہیں، ایک ساڑھی جماعت دے بہت بڑے نوجوان کارکن محمد یاسین گجر پرسوں ہفتے اللہ فوت ہو گئے، دعا کرو اللہ پاک انہوں دی قبر نو جنت باغا چو باغ بنائے، بڑا دیندار بندہ توحید والا اور دین نال مسجد نال بڑی محبت سی، دعا کرو اللہ پاک انہوں دی قبر نو حد نگاہ وسیع فرما دے، قبر نو جنت دی تیاری بنا دے، اور شروع تو جدوں تو مسجد بنی یا مسجد نال بڑے منسلک سان بڑی محبت سی، اس واسطے خصوصی میں مولانا اسماعیل تیق کے دعا کرنا گزارش کرنا کہ دعا کرنا مولانا کہ محمد یاسین گجر صاحب انہوں دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے، دوسرا آج ہی فوتگی ہوئی
انشاءاللہ پروفیسر عتیق اللہ عمر صاحب بیمار نے انہوں واسے بھی خصوصی دعا کرنی اللہ صحت کامل عاجلہ عطا فرمائے اور بھی کافی لوگاں بیماراں درخواست کیتی ہے دعا کرو اللہ جنہ درخواست کیتی ہے اللہ سب نو شفائی کامل عاجلہ عطا فرمائے دوسرا ساڑی جماعت دے ساڑے شہر محمد سلیم گل انہوں دی والدہ محترمہ آج ہی فوت ہوئی ہے اور ایویں جان نکلی ہے جو محمد جان نکلی گلہ کردیں اللہ نے پیاری ہو گئے جنازہ ہو گیا اللہ پاک انہوں دی قبر میں جنت دی کیاری بنائے بخشش فرمائے درجات بلند فرمائے اس واسطے خصوصی یہ دو دعاواں جلال بھی کرنی ہیں انشاءاللہ مولانا محمد اسماعیل عدیق صاحب انشاءاللہ دعا کریں گے محمد یاسین گجر واسطے اور محمد سلیم دی والدہ محترمہ واسطے اللہ انہوں دی قبروں میں جنت دی کیاری بنائے